محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. آواز بات جاندی کھول دو پھر آواز تو نہیں جاندی کچھ نہیں آندا نہیں اتنے بڑے پیڑ ہے پھر ٹھیک ہے رہن دے کھلن دے آواز دے لگن اچھا ٹھیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بس بھائی سلام دا جواب دے دیتا ہے. ہن تساں پوری تقریر وچ نہیں بولنا ٹھیک ہے، نہ سبحان اللہ کہنا ہے نہ کچھ نعرہ لانا ہے، بس خاموش ہو کے بہنا ہے. کوئی خطیب آئے گا تو پھر بھی نعرہ نہیں لانا، انہوں نے تقریر وچ لایا جائے ٹھیک ہے نا. میں تو انہوں تکلیف نہیں جانی اچھی سبحان اللہ کہو فلاں کرو فلاں کرو، بس خاموش ہو کے بات سننی. الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون. حضرات اج دا دن خوشی دا دن نہیں، پگڑے پان دا دن نہیں، بازاراں وچ نچن ٹپن دا دن نہیں، چنڈیاں لگان دا دن نہیں. اج دا دن وہ دن ہے کہ جس دن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 63 سال دی اپنی زندگی پوری کر کے دنیا نو خیر باد کہہ کے اپنے رب دی ملاقات نو پسند کیتا ہے. جدوں کوئی انسان عام آدمی جس دن فوت ہوئے تو کوئی خوشی نہیں مناندا، دشمن تو دشمن بھی کسی دی موت والے دن صدیاں بھی بیت جان تے موت والے دن کوئی دشمن دی خوشی نہیں مناندا. چاہے اس دن پیدائش دا دن بھی ہوئے، اسے دن ہی وفات دا وقت بھی آ جائے تو پھر پیدائش بھول جایا کر دی ہے،
پھر انسان نو موت دا صدمہ جو ہے وہ غالب آ جاندہ ہے۔ اس واسطے جو میرے بھائی، میرے ساتھی، میرے دوست اج دے دن خوشی منا رہے نے، پنگڑے پا رہے نے، باہر نچ ٹپ رہے نے، وہ بھول گئے نے انہاں محبوب دے سفر آخرت نو یاد نہیں رکھیا۔ انہوں نہیں پتا کہ 12 ربیع الاول والے دن سیدہ فاطمہ دی حالت کس طرح بن گئی۔ 12 ربیع الاول نو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی حالت کس طرح دی بن گئی۔ کاش انہوں اس بات دا علم ہو جائے کہ 12 ربیع الاول نو جس وقت دوپہر دا وقت سی، سورج بلندی تے آیا، اس وقت حضرت حسن و حسین دی کفیت کی سی، ابو بکر و عمر و عثمان علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی کفیت کی سی۔ اس واسطے میں تھوڑا جہا نقشہ تیرے سامنے رکھ دیا، شاید کسی دے دل تے بات اتر جائے، اپنے دوست تک، اپنے بھائی تک میرے گناہگار دی بات نو پہنچا دے۔ ہر انسان نے دنیا تو جانا ہے، جس طرح ہر انسان نے دنیا تو جانا ہے، اسی طرح نبی بھی آئے، نبی بھی اپنا اپنا وقت گزار کے اس دنیا تو چلے گئے۔ دنیا تو جائے گا، اللہ دی ملاقات کرے گا، مومن دنیا تو جائے گا، اللہ اس نو جنت دا حقدار بنائے گا۔ جنت دے غلمان، جنت دے محلات، جنت دے منظر اللہ موت تو بات ہی انسان نو دکھاندہ ہے۔ اور نبی پاک علیہ السلام 63 سال دی زندگی گزارے، اس 63 سال دے اندر محبوب دے 23 سالہ نبوت دی زندگی ہے۔ آپ نے انہا 23 سالہ دے اندر دن اور رات لوگاں نو اللہ دی طرف بلایا، اللہ دی توحید دا پیغام پہنچایا، اور اللہ دی توحید دا پیغام پہنچان دیا میرے تیرے آقا ہادی و مرشد نے اپنا جسم جو ہے وہ لو لہان کروایا، اللہ دی توحید دا لوگاں تک پیغام پہنچان دیا۔ آپ نے اپنے پیارے وجود تے پتھر برداشت فرمائے، اللہ دی توحید دا لوگاں تک پیغام پہنچان دیا۔ نبی پاک علیہ السلام نے اپنے موتیاں ہر چمکن والے دند شہید کروائے، اللہ دی توحید دا لوگاں تک پیغام پہنچان دیا۔ میرے پاک پیغمبر دا اور جناب میدان احد اندر سر پاکتے لوہے دیا کڑیاں کھب کے خون بہ گیا۔ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا جدو محبوب دا میدان احد دے اندر خون چل دیا دیکھیا، خون دیا تطیریاں نکل دیا دیکھیا، سیال کوٹ دے باسیا پنگڑے پا لینے بڑے آسان نے، گلیاں دے اندر نعرے لگا لینے بڑے آسان نے۔ کاش تینوں پیغمبر دی محنت آپ دے مشن دا پتہ چل جاندہ تو کدی بھی اس طرح دے انداز اپنے ملک دے اندر اختیار نہ کردہ۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نو عرض کر دیا نے محبوبہ جس طرح دا دن آج آیا ہے، جس طرح دی تکلیف آج میں دیکھ رہی ہاں، تو آٹے دندان مبارک شہید ہو گئے، سر تو خون دیا تطیریاں نکر رہی نے۔ اللہ دے نبی تو آٹی زندگی دے اندر کوئی انجدہ سخت دن پہلے بھی آیا ہے۔ میرے آقا فرمان لگے عائشہ اے تے تکلیف ہی کوئی نہیں، عائشہ اے تے دکھ ہی نہیں، اندے تو زیادہ میں طائف اندر مار چیل بیٹھا، میں طائف اندر مار کھا بیٹھا، طائف اندر میں تکلیف برداشت کر بیٹھا، طائف اندر تے میں نو لوگاں نے کیا محمد تیری گل نہیں سنا گے، طائف اندر تے میں نو سردارہ نے کیا سلطاڑے نال گل کرن واسطے تیار نہ ہو، طائف اندر تے اس تو زیادہ تکلیف آئی، انہیں پتھر مارے کہ میں بے ہوش ہو کے طائف دے بازار وچ ڈھگ پیا۔ اے شاید تکلیف ہی کوئی نہیں، طائف اندر اس تو زیادہ میں نو بازوہ تو پکڑ کے کھڑا کیتا گیا، پھر میں نو پتھر مارے گئے، میرا جسم خون نال پھر گیا۔
حضرت زید رضی اللہ تعالی عنہ محبوب دے قدمہ مبارکہ وچوں آپ دی جتی مبارک اتارنے والے اور لوگوں آج جتی نسبت نبی وال جتی دی بنا کے جتی دا نقشہ تو سینے تے لگایا تینوں کی پتا ہے پیغمبر دی جتی ہو کیسی جندی سی تو تے نسبت بنا کے ایک مصنوعی جتی بنا کے اس نو اپنے سینے تے آج سجا لے مصنوعی جتی بنا کے اپنی پگڑی تے لگا لئی مصنوعی جتی بنا کے مسجد تے دروازے اگے لٹکا لئی کاش تینوں میرے محبوب دی اس جتی دے نقشے دا پتہ چل جائے حضرت زید رضی اللہ تعالی عنہ محبوب دے قدمہ وچوں آپ دی جتی مبارک اتار دینے اتر نہیں رہی کیوں نہیں اتر رہی اور طائف دی بستی اندر مارن والے ظالمہ اتنا ماریا ہے اتنے پتھر برسائے نے آپ دے پاک تے سونے جسم تو خون چل چل کے محبوب دے قدمہ تک خون پہنچیا ہے پیروں تک خون پہنچیا ہے وجود دا آپ دے پیروں دے نال آپ دی جتی خون دی وجہ نال چمڑ گئی ہے میرے محبوب نے فرمایا اے شاہ میدان احد وچ تکلیف ہی نہیں ویکھی جو میں طائف دی تکلیف دیکھ چکیا اس واسطے بھائیو آج کس طرح رب دی توحید دا مذاق اڑاندے ہو اللہ دے نال غیرانو تسی شریک ٹھہرا رہے ہو اور میرے محبوب نبی نے دے رب دی عزت واسطے رب دی توحید واسطے خدا دی خدائی واسطے اللہ دی بالادستی واسطے بڑیاں تکلیفاں بڑیاں پریشانیاں بڑیاں مصیبتہ جھیلیاں نے آؤ ذرا توجہ فرما میں اپنی بات والا جاواں اللہ پاک نے میرے تے تواڈے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 23 سال موقع فرمایا نبوت تو بعد آقا نے نہ دن ویکھیا نہ رات ویکھیے لوگاں تک دین پہنچایا اسلام پہنچایا جڑے لوگ گالاں کر دے سن پیغمبر دے صحابی بن دے گئے جڑے آپ تو دور نس دے سن آپ دا پیار آپ دا اخلاق آپ دی محبت ویکھ کے آقا دے قریب بن دے گئے اور لوگوں ایک وقت آیا او ہوئی مکہ ہے جتوں لوگاں نے تکے دے کے کڈیا لوگاں نے مارن دا منصوبہ بنایا میرے اللہ نے محبوب نو حکم فرمایا سونیا نکل جا انہاں تیرے قتل دا منصوبہ بنا لے رب بچایا میرے محبوب پیغمبر نو آقا مکیوں روندے نکل گئے بیت اللہ وال بار بار ویندے سن نال آندے سن اللہ دیا کرا بیت اللہ تینوں چھڑ کے جانو میرا دل نہیں کردا میں تینوں چھڑ کے جانو دل نہیں کردا محبوب دیاں پیاریاں پیاریاں اکھاں وچوں آنسو بھی نکلے لیکن مکے والیاں ستایا اینائے آقا نکل گئے پھر ایک وقت آئے اللہ پاک نے غلبہ نصیب فرمایا میرے آقا صحابہ نو لے کے مکے پہنچ جاندے نے فتح مکہ دا موقع ہے میرے نبی نے پھر بھی کسے نو دکھ نہیں دیتا تکلیف نہیں پہنچائی لوگوں مکہ فتح ہو گیا ہے جدوں مکہ فتح ہو گیا میرے نبی نو رب والونا ان موت دے اشارے آنے شروع ہو گئے نے اس موقع تے اللہ پاک نے قرآن دی ایک سورت نازل فرمائی ہے اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا
اللہ دی طرف و سورت میرے آقا تے نازل ہوئی ہے. آقا فرماندے نے اے سورت مینوں میری موت دا اشارہ دے رہی ہے, اے سورت مینوں موت دا اشارہ دے دیتا ہے. اللہ پاک نے فرمایا میرے سونیا ان کثرت نال استغفار کریا کر, بہت زیادہ استغفار کریا کر. میرے آقا پہلے بھی بہت استغفار کر دے. اور سیال کوٹیا محبوب نال محبت کرنے والو, اللہ دے نبی نال پیار کرنے والے, تو گناہ کر کے استغفار نہیں کردا, غلطی کر کے اسی استغفار نہیں کر دے. راتاں گناہ وچ گزر رہیاں نے, دن گناہ وچ گزر رہے نے, لیکن استغفار کرن دی کوشش نہیں کردا. میرے تیرے آقا جنہاں دا کلمہ پڑھیا ہے, حضرات جنہاں دے امتی کہلا رہے ہیں, وہ پیغمبر دی غلطی کوئی نہیں, گناہ کوئی نہیں, لیکن آقا صحابہ نو فرمان دے سن میرے صحابہ میں انی دیر سوندا نہیں, میں سون تو پہلے ہر روز 100 مرتبہ اپنے رب کو لو استغفار کرنا. نبی رب کو لو 100 مرتبہ استغفار پہلے ہی کر رہے ہیں. جدوں قرآن دی آ سورت آئی رب والو آرڈر آ گیا, حکم آ گیا ہے, نال موت دی خبر بھی مل گئی ہے, موت دا اشارہ بھی مل گیا ہے. حضرات پندہ ہی نہ بندہ بہت بیمار ہو جائے, ڈاکٹر کہنوں نے بچن دی امید کوئی نہیں, بیماری ایسی لائق ہو گئی ہے, حالاں ڈاکٹر نو نہیں پتا انہیں اس بیماری اندر مر جانا ہے. ڈاکٹر نو تے نہیں پتا, پتا تے میرے عرش والے رب نو ہے. او میاں فرق بڑا ہے نا, آج تے مرد بستر تے لیٹ کے بھی انہوں موت بھی نظر آندی ہے تے پھر بھی رب کو لو نہیں ڈردا. کوئی ایسا قسمت والا ہے جنہوں موت دکھائی دے وے, آخرت دکھائی دے وے, ڈرن لگ پہندہ ہے. بے نمازی ہے تے نماز پڑھن لگ پہندہ ہے, بے حیا ہے تے حیا وال آ جاندہ ہے. میاں کسے دے دل اندر اللہ ڈر پیدا کر دیندہ ہے, وہ کوشش کردہ ہے پتہ نہیں میرا کیڑے ویلے دنیا تو سامک جائے, کوشش کرنی چاہی دیئے. او بندیا بیماری نال موت نہیں آندی, بیماری نال موت نہیں آندی, موت دا وقت مقرر ہے رب والوں. رب نے دسیا نہیں کدوں آئے تے کیڑی جگہ تے آئے, لیکن آ جانی ہے, موت آ جانی ہے. ہر ویلے تیار رہیا کر, اپنے آپنوں تیار رکھیا کر. حضرات سورے جان لگیا انی تیاری نہ کریا کر, اور جنی تیاری دا فکر تینو قبر میں جان دا ہونا چاہی دے, اور کسے دوست کو جان دی تیاری دا اتنا فکر نہ کریا کر جتنا فکر تینو قبر دے اندر جان دی تیاری دا ہونا چاہی دے. یارہ سجنہ دی ملاقات واسطے تیاری کرنا ہے. او پاپیا کملیا رب دی ملاقات واسطے تیاری کیوں نہیں کردا؟ مر گیا, موت آ گئی, رب دی ملاقات ہوئے گی. رب دی ملاقات واسطے تیاری کر. بے نمازے تے نمازی بن جا, رب دی ملاقات دی تیاری کر. اگر قرآن نہیں پڑھدا قرآن پڑھن والا بن جا. اپنے مالک دی ملاقات دی تیاری کر. اللہ دا ذکر نہیں کردا ذکر کرن والا بن جا. مالک دی تے ملاقات دی تیاری کر. اللہ دی آتو واپلے تے اللہ والا بن جا. پتہ نہیں کیڑے ویلے رب والوں پیغام آ جائے. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں یہ سورت میرے آقا تے نازل ہو گئی ہے, رب والوں موت دا اشارہ مل گیا ہے. ان میرے محبوب نبی دی لوگوں کوئی نماز ایسی نہیں دے جس نماز دے رکوع تے سجدے دے اندر میرے آقا اے دعا نہ پڑھ دے ہون, سبحانک اللہم و بحمدک, سبحانک اللہم و بحمدک, اللہم اغفر لی, اللہم اغفر لی. میرے آقا رکوع تے سجدے دے اندر ایک کثرت نال دعا پڑھن لگ پینے. کیوں؟ موت
موت دا اشارہ جو مل گیا ہے پھر ایک وقت آئے حجت الوداع دا موقع میدان عرفات اندر میرے آقا تے میرے نبی دے نال صحابہ نے اللہ دے نبی او لوگوں کیسا سما ہوئے گا آقا بیت اللہ دا طواف کر رہنے آقا دے صحابہ نال طواف کر رہنے میدان عرفات اندر پہنچے نے نبی پاک دے صحابہ محبوب دے نال اللہ پاک نے اپنے نبی دے قرآن دی آیت نازل فرمائی الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا جدو آقا تے آیت اتریے نا صحابہ نو میرے آقا نے پڑھ کے سنائیے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو رون لگ پہنے میرے عمر دیاں اکھوں وچوں آنسو نکلن لگ پے صحابہ نے عمر کیوں رونا ہے آج تے بڑی خوشی دا دینے اللہ پاک نے ساڑھے نبی تے دین مکمل کر دیتا ہے اللہ پاک نے اسلام مکمل کر دیتا ہے جیڑا دین آدم تو چلیا نو تو چلیا ابراہیم خلیل اللہ تو چلدا موسیٰ کلیم اللہ تو چلدا عیسیٰ روح اللہ تک پہنچے آئے عیسیٰ روح اللہ تو چلدا آمینہ دلال تک جیڑا دین پہنچے آئے آج رب نے مکمل کر دیتا ہے دین اسلام مکمل ہو گیا ہے عمر گالتے خوشیاں دیئے گالتے بہاراں دیئے رو کے اور رہ جائے حضرت عمر آمدے نے اور ساتھیوں اصل دے اندر گالے وے جدو اللہ اپنے نبی دے دین مکمل کر دے شریعت مکمل کر دے پھر نبی نو اپنے کول بولا لیں دے انہاں لگدا اندے اللہ نے دین مکمل کر دیتا ہے آقا ساڑھے کولو جان والے نے آقا سانو خیر باد کرن والے نے میرے بھائی اس ایت نے میرے تیرے نبی نو اپنی موت دا اشارہ دے دیتا ہے آقا فرماندے نے ادھر کینکریاں صحابہ مار رہنے میرے آقا بھی نال نے محبوب نے صحابہ نو مخاطب فرمایا اے میرے صحابہ میرے کولو حج دا طریقہ اچھی طریقے سے کھلو حج دا طریقہ اچھا طریقے نال سے کھلو شاید آئندہ میں تواڈے نال اس جگہ تے نہ آواں میریاں تواڈیاں ملاقاتاں نہ ہوون میرے نبی نو رب والوں موت دے اشارے مل رہنے آقا فرماندے نے میرے صحابہ جیڑا رب نے مینوں پیغام دے کے دین دے کے تواڈے وال بھیجے ہے اسلام دے کے تواڈے وال بھیجے ہے میں او دین او دعوت تواڈے تک پہنچائی ہے کہ نہیں پہنچائی صحابہ کر دینے محبوبہ صرف وہ دعوت پہنچائی نہیں بلکہ تساں تے حق ادا کر دیتا ہے میرے آقا نے آسمان والا اپنا چہرہ اٹھایا انگلی اٹھائیے عرشہ والے گواہ ہو جا جنہ وال میں نو پیجے آئے میں دین تیرا پہنچا دیتا ہے اسلام تیرا میں پہنچا دیتا ہے حضرات میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم واپس آگے آقا مدینے پہنچ گئے نے ان اشارے موت دے نبی پاک نو ملن لگ پہنے میرے آقا ایک دن فرماندے نے میں پہلے ہر رمضان اندر 10 دن دا اعتکاف کردا سا لیکن میری زندگی دا جیڑا آخری رمضان آیا ہے میرے آقا نے اس رمضان وچ 20 دن دا اعتکاف کیتا 20 دن دا اعتکاف نبی پاک نو موت دا اشارہ مل گیا ہے آقا فرماندے نے رمضان دے اندر جناب
جبریل ایک مرتبہ میرے نال پورے قرآن دا دور کر دے، لیکن اے جڑا میری زندگی دا آخری رمضان آیا ہے، اس رمضان اندر اللہ دے نبی دے نال جناب جبریل فرشتے نے 2 مرتبہ قرآن دا دور کیتا ہے۔ آقا فرماندے نے مینوں میری موت دا اشارہ مل رہا ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے بڑے پیارے صحابی نے محبوب فرمان لگے، معاذ جی اللہ دے نبی، فرمایا تیاری کر لے آقا کس بات دی؟ فرمایا معاذ میں تینوں مبلغ بنا کے بھیجن لگیا، تیاریاں کر لے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نے تیاریاں کر لیاں نے، خطیبہ نال دوستا پیار کریا کر، محبتہ کریا کر، اوے مبلغین نال محبت پیار کریا کر۔ میرے محبوب پیغمبر انج مدینے وچوں نکلن لگے، حضرت معاذ آپ دے نال نے، آقا فرماندے نے معاذ اے سواری تے سوار ہو جا۔ حضرت معاذ سواری تے سوار ہو گئے نے، سواری ٹر پئیے، میرا کملی والا آقا سواری دے نال پیدل ترن لگ پہنے۔ حضرت معاذ آندے نے محبوبہ میں سواری تو اتر جانا، تسی پیدل چلو میں سواری تے سوار ہواں۔ آقا اے تے نہیں نہ ہو سکدا۔ آقا فرماندے نے معاذ نہیں تو سواری تے سوار رہے، میں نال نال چلنا۔ نبی پاک دا حکم میں معاذ سواری تے بیٹھے نے، میرا آقا سواری دے نال نال جا رہے نے۔ حضرت معاذ نو وصیت کر دے جا رہے نے، حضرت معاذ نو سمجھان دے جا رہے نے، گلا کر دیاں میرے آقا نے ایک بات ایسی کہہ دیتی کہ معاذ طرف کے رہ گئے نے۔ آقا فرماندے نے معاذ میری گلا اج خیال نال سن لے، معاذ میرے وال ویکھ لے، شاید آئندہ تو آوے تے میری ملاقات نہ ہو سکے، معاذ شاید تو واپس آوے تینوں میری ملاقات نہ ہووے، میں تینوں مل نہ سکا، میں فوت ہو جاواں، معاذ تیریاں نظراں میری قبر تے پہ جال۔ اور لوگوں اج دا کوئی سکا عاشق تے نہیں سی نا، چنڈیاں لان والا عاشق معاذ نہیں سر، حلوے دی پلیٹ تے مر جان والے معاذ عاشق تے نہیں سر۔ پھرنیاں دی وجہ تو نبی دی اس غم والی زندگی نو فراموش کرن والے حضرت معاذ تے نہیں سننا۔ تڑپ اٹھ دینے جدو میرے آقا نے فرمایا معاذ رج کے ویکھ لائے، شاید واپس آوے تے محمد دی ملاقات نہ ہو سکے۔ حضرت معاذ رون لگ پے، اللہ دے نبی میں جدو واپس آواں گا تے ملاقات نہیں ہون گیاں۔ اللہ اللہ میرے نبی نو موت دے اشارے ملن لگ پہنے۔ ہمیاں 27 سفر دی تاریخ، 27 سفر آ جاندی ہے، میرے آقا جنت البقیع اندر، بقیع قبرستان دے اندر آقا جنازے نال گئے، جنازے تو محبوب واپس آیا۔ توجہ میرے وار رکھ، میں صرف ایک کیا ہے بولنا نہیں، اے نہیں کیا توجہ ادھر ادھر کرنی، جنہیں آنا ہے سٹیج تے آنا ہے رج کے دیکھیا جے بس میرے وال توجہ کر لے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قبرستان تو آقا واپس آئے نے۔ 27 سفر امی عائشہ دے حجرہ دے اندر ماں جی عائشہ فرما دیا نے آقا میرے حجرے وچ آ کے کدی ادھر جا رہے نے کدی ادھر آ رہے نے۔ ماں جی فرما دیا نے میرے سر نو بڑی شدت نال درد ہو رہی ہے، میں آنیا میرے آ محبوبہ میرا سر گیا، میرے سر وچ درد ہو رہا ہے۔ آقا فرماندے نے عائشہ میری عائشہ تینوں اپنی درد میں نو سنا رہی ہیں، اپنی درد میں نو دس رہی ہیں۔ میری عائشہ اگر میرے سر دی درد دا تینوں علم ہو جائے، عائشہ میرے سر وچ اتنی درد ہو رہی ہے، میرے سر اندر اتنی تکلیف ہو رہی ہے، عائشہ اگر میری درد دا تینوں علم ہو جائے، پیاری عائشہ تو اپنی درد بھول جاویں تے نال آقا فرماتے نے عائشہ کڈا ہی چنگا ہوئے تیری موت میری زندگی
زندگی وچ آ جاوے میں تینو محمد آپ غسل دیواں تینو کفن پہناواں میری عائشہ میں تیرا جنازہ آپ پڑھاواں تے قبر وچ آپ دفن کر دیواں اماں جی محبت نال بول دیاں نے آدیاں نے محبوبہ تسی تے پھر اے ہوئی چاندے ہو نا کہ میں عائشہ فوت ہو جاواں عائشہ مر جاواں اے حجرہ خالی ہوئے تے بیوی کوئی اور آ جائے فرمایا عائشہ ایک گل نہیں اس دن تو میرے نبی دی بیماری دا آغاز شروع ہو گیا ہے 27 سفر آپ دی بیماری دا آغاز شروع ہو گیا ہے اماں جی فرماندیاں نے اللہ دے نبی دا ہن جیڑا دن گزردا ہے بیماری وچ اضافہ ہوندا جا رہا ہے بیماری ود دی جا رہی ہے او سیال کوٹیا نبی دی سیرت دی یہ بھی گل یاد کر لے میرے آقا دیاں کئی بیویاں نے آقا بیمار بھی ہو گئے نے لیکن جویں واریاں پہلے مقرر نے آقا بیماری دی حالت اندر بھی اسی طرح اپنی واری دے نال ہر بیوی دے گھر آقا تشریف لے جا رہے نے آج چاہ بڑا ہے 2 شادیاں دا آج چاہ بڑا ہے 3 4 شادیاں دا اور مولویاں نو بھی بڑا چاہ چڑھے ہے میریاں شادیاں 4 ہو جان میریاں شادیاں 2 ہو جان لوگاں نو کہے گا جیڑا انصاف نہیں کردا قیامت نو دا ایک پاسا ماریا ہوئے گا مولوی دا پاسا لوہے دا مولوی دا پاسا پتھر دا اے نا انصافی کردا جائے تے کوئی پرواہ نہیں لیکن میرے آقا دی سیرت ویکھ لے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی طرح بیماری دے عالم اندر واری واری ہر کر وے جا رہنے لیکن اے کوئی فرماندے نے پتہ نہیں کل میں کتے ہوواں گا پتہ نہیں کل میں کتے ہوواں گا بیویاں نے سمجھ لے آئے اللہ دے نبی عائشہ صدیقہ دے گھر رہنا چاہندے نے بیویاں نے مشورہ کر کے آقا نو دن محبوبہ اپنی بیماری دے آیا عائشہ صدیقہ دے گھر گزار لو اماں جی عائشہ فرماندیاں نے جدو میرے آقا بیماری دی حالت اندر بخار دی حالت اندر آقا میرے حجرے وچ تشریف لے آئے آپ دی آمد دا ماں جی نقشہ بیان کر دیا نے نبی پاک کمزور نے ہو گئے نے بیماری انی شدت اختیار کر گئی ہے تو صحابہ دے کندے اندر سہارا لے کے اللہ دے نبی عائشہ دے حجرے وچ آئے نے تے اماں جی دے کول جدوں آئے آقا فرماندے نے نہیں عائشہ بخار بڑا تیز ہے عائشہ تکلیف بڑی ہے ایک ٹپ منگوایا جاندا ہے اماں جی عائشہ حضرت حفصہ دے کرو ٹپ منگوایا میرے آقا نے فرمایا عائشہ 7 مشکاں دا پانی منگوا لے جنہ دا اجے تک منہ بھی نہ کھلیا ہوئے 7 مشکاں دا پانی آ گیا ہے اللہ دے نبی نو انج ٹپ وچ بٹھایا گیا ہے ایک مشک دا منہ کھول کے میرے آقا دے جسم پاک تے بہایا گیا حتیٰ کہ 7 مشکاں دا پانی میرے تیرے آقا دے جسم پاک تے بہایا گیا ہے 8 ربیع الاول میرے بھائی جمعرات دا دینے آقا دا بخار ذرا ہلکا ہویا ہے نبی پاک فرماندے نے نہیں عائشہ میرا دل کردا ہے میں مسجد وچ نماز پڑھ کے آواں ماں جی آندیاں نے محبوبہ جسم کمزور ہو گیا ہے فرمایا عائشہ بخار ہلکا ہویا ہے آقا نے اپنے سر پاک تے درد بڑی شدت نال ہے میرے آقا نے سر پاک تے پٹی بنی ہے میرے آقا مسجد وچ تشریف لے جاندے نے 8 ربیع الاول جمعرات دا دن ہے اللہ دے نبی منبر تے بیٹھ جاندے نے اپنے صحابہ نو محبوب واضح نصیحت کر رہے نے اپنے صحابہ نو میرے آقا نصیحتاں کر دے جا رہے نے ظہر دی نماز دا وقت ہویا ہے آقا منبر تو اترے ظہر دی نماز پڑھائی محبوب پھر وصیت کرن لگ پے عصر دی نماز ہوئی میرے آقا نے نماز پڑھائی ہے مغرب تک میرے آقا مسجد وچ
وچ رہنے انج منبر تے محبوب تشریف فرمانے تے آقا فرماندے نے او میرے صحابہ میں تواڈے اندر بڑا لمبا زندگی دا عرصہ گزاریا ہے اگر میں کسے نو کوئی دکھ تکلیف پہنچائی ہوئے اور اسی تے کدی سوچی آئی نہیں پائی نال ظلم کرنا مردہ مر جانا ہے اپنے پائی کو لو معافی منگنی پسند نہیں کردہ یار سجنہ نال دشمنیاں کٹنے والے مردہ مر جانا ہے اپنے بھائی اپنے دوست کو لو معافی منگنی پسند نہیں کردہ میرے نبی نو آخرت دا فکر لگے ہے انج صحابہ بیٹھے نے تے آقا فرماندے نے اگر میرے کولو کسے دے میں کسے تے زیادتی کر بیٹھا ہوا میرے کولو آج بدلہ لے لو او میرا نبی تے کافران تے بھی زیادتیاں نہیں سی کردہ اپنیاں تے زیادتیاں کی کرنی آنے پر اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ آج میں حاضرہ آج بدلہ لے لو کل قیامت نو رب دے دربار وچ محمد بدلہ نہیں دے سکے گا میرے آقا نے مغرب دی نماز پڑھائی ہے اور لوگوں 8 ربیع الاول جمعرات دا دینے مغرب دی نماز میرے آقا نے پڑھائی ہے نماز اندر والمرسلات اور یہ سورت پڑھی ہے آپ نماز تو پارک ہوئے تے گھر تشریف لے آئے نے 8 ربیع الاول آقا جدوں مغرب تو بعد گھر تشریف لے آئے آپ دا بخار پھر تیز ہو جاندہ ہے اماں جی فرماندیاں نے پہلے جدوں آقا بخار ہوندہ تے آپ آخری سورتہ پڑھ کے اپنے آپ نو دم کر لیندے ہن جدوں اے آخری بیماری آخری بخار ہے تے ماں جی فرماندیاں نے میں آخری سورتہ پڑھ دی جانیاں تے اللہ دے نبی دے ہاتھ مبارک ہونا دے جسم تے پھیر دی جانیاں مغرب تو بعد آقا کار آئے نے میاں بخار بڑا غشیاں تے غشیاں آن لگ بیاں میرے آقا نو جدو ہوش آندی ہے تے آقا فرماندے نے عائشہ پانی رکھو میں غسل کر لواں آقا غسل کر دینے پھر غشی تھا جاندی ہے محبوب فرماندے نے عائشہ پانی رکھو میں غسل کر لواں آقا پھر غسل کر دینے تے پھر غشی آ جاندی ہے اسی طرح عشاء دی نماز دا وقت ہو گیا ہے تے میرے آقا فرماندے نے عائشہ صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی اور چنڈیاں لان والے 12 ربیع الاول نو جلوس کڈن والے من دا مولوی پیٹ لے کے اج بازار وچ پھر دے اس بدبخت نو نہیں پتا صرف نعرے مروا لیا ہے ہنگرے لوا رہا ہے نہیں پتا میرے پیچھے جلوس تے آن والے ظہر دی نماز پڑھی ہے کہ نہیں پڑھی عصر دی نماز پڑھی ہے کہ نہیں پڑھی میرے نبی دی سیرت ویکھ لے میرے نبی دی سیرت تے ذرا غور کر آقا نو فکر کیے فرماندے نے میری عائشہ صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی ماں جی آندے نے محبوبہ نماز تے نہیں پڑھی صحابہ تے انتظاراں وچ بیٹھے نے ادھر میرے بلال دروازے تے آ گئے نے آندے نے سونیا نماز دا وقت ہو گیا ہے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ ابو بکر نو کہو پھر صحابہ نو نماز پڑھا دے ہمت نہیں طاقت نہیں جنی دیر ہمت سی آقا مسجد وچی بیماری دے باوجود نماز پڑھان واسطے جاندے رہنے انہیں کنی سخت بیماری ہے بخار کننا کو تیز ہو گیا ہے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو کہو صحابہ نو نماز پڑھا دے تے ماں جی آندیاں نے محبوب جی کسے اور نو حکم کر دیو کیوں عائشہ فرماندیاں نے کیوں عرض کر دیاں نے کہ میرے ابا جان دا دل بڑا نرم ہے او پتھر دل مولویو کاش تینو میرے نبی دی ایس حالت ایس کفیت دا علم ہو جائے علم تے ہے پر لوگا تک بات پہنچاویں تے 12 ربیع الاول نو دابڑا حلوہ تیرے اگے کوئی نہ پاوے میرے پاک نبی نا ماں جی عائشہ کیوں
گل کہی ہے میرے ابو دا دل بڑا نرم ہے محبوبہ جدو مخلا تواڈا خالی ویکھن گے میرے ابو کولو برداشت نہیں ہو سکے گا اللہ اللہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے عشاء دی نماز پڑھائی ہے 13-14 دن میرے آقا بیمار رہنے اس بیماری اندر جدوں فاقہ ہوندا آقا مسجد میں چلے جاندے 17 نمازاں میرے نبی دی زندگی پاک اندر اس بیماری اندر حضرت ابو بکر نے 17 نمازاں پڑھائیاں نے ان میرے نبی دا 8 ربیع الاول جمعرات دا دن بھی گزر گیا ہے جمعے دا دن گزر گیا ہے ہفتے دا دن بیماری وچ گزر گیا ہے اور 11 اتوار دا دن 11 ربیع الاول آقا فرماندے نے عائشہ میرا دل کردا ہے میں مسجد وچ جاواں او بازاراں وچ گھومن والےو نبی دا دل کردا ہے مسجد وچ جاواں تیرا دل کردا ہے بازار بھنگڑے پاواں نبی دا دل کردا ہے میں مسجد وچ بیماری نال نماز پڑھ کے آواں تیرا دل کردا ہے میں بازار اندر خسرے نچاواں نبی دا دل کردا ہے میں مسجد وچ جا کے بیماری اندر بھی نماز پڑھ آواں ماں جی آندیاں نے آقا جی جسم اتنا کمزور ہو گیا چلیا نہیں جاندا تے آقا فرماندے نے شاید ٹھیک ہے 2 صحابیاں نو بلا لو میں انہاں دے کندیاں دے ہاتھ رکھ کے ہی چلا جانا انہاں دے کندیاں دا سہارا لے کے تر جانا صحابی آئے نے امی عائشہ دا حجرہ ہے اج میرے آقا نے ہاتھ رکھے نے آقا نکلن لگ دے نے حجرے وچوں باہر نکلن لگ دے نے تے اماں جی فرما دیا نے میرے دل وچ خیال آیا عائشہ اپنے نبی نو ذرا ویکھتے صحیح نا بخار اتنا تیز ہے بیماری اتنی شدت اختیار کر گئی ہے آقا بلا کیویں چل کے جاندے نے تے ماں جی فرما دیا نے میریاں نظراں محبوب دے قدماں تے پیاں نے آقا دے پیر کمزوری دی وجہ نال انج کسیٹ دے جا رہے نے آقا مسجد وچ گئے نماز پڑھائیے صحابہ بھی خوش نے حضرت ابو بکر نماز پڑھا رہے نے صحابہ پیچھے نماز پڑھ رہے نے جدوں صحابہ نے پتہ لگیا آقا آ گئے نے ابو بکر رضی اللہ تعالی عنہ نو پتہ چلے ہے محسوس کر لیا آقا تشریف لے آئے اور کملیا تو تے لوگاں نو ہو کے دیندا پھرنے نبی میری گلی وچ آئے نبی میرے بازار وچ آئے نبی میرے مکان وچ آئے اور جتھے نبی جاندا سی نبی لگ جاندا او محلہ خوشبو نال معطر ہو جاندا جس گلی وچوں آقا لنگ جاندے محبوب گزر جاندے محبوب دے گزرن تو بعد بھی او گلی بازار میں اٹھدا سی اگر پاکستان اندر نبی آیا ہوندا پیغمبر آئے ہوندے کیوں لوگاں نو مغالطے دینے کیوں لوگاں نو گمراہ کرتا جا رہے اور پیغمبر دی آمد دا پتہ چلے آئی تے ابو بکر نو چلے آئے جنہ دا سچا پیار ہے جنہ دی سچی محبت ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی آمد دا پتہ لگ گیا پیچھے ہٹا لگ دینے میرے آقا نے اشارہ فرمایا ابو بکر کھڑے رونا محبوب کھبے پاسے حضرت ابو بکر تے آکے بیٹھ جان دینے میرے آقا بیٹھ کے ابو بکر نماز پڑھا رہے نے ابو بکر کھڑے ہو کے سارے صحابہ نو نماز پڑھا رہے نے آقا واپس آئے 12 ربیع الاول دی رات آ جان دیئے حضرات میں گل مکان لگیا میرے بزرگ شاہ صاحب خطیب ملت علامہ سید سلطان شاہ سید طیب الرحمن زہدی صاحب حافظہ اللہ تشریف لیانے میں انہاں دے تواڈے درمیان زیادہ دیر حال نہیں ہونا چاہتا صرف 5 منٹ میرا وقت 5 منٹ تو پہلے مکا دینا اپنے 5 منٹ بھی شاہ صاحب نو عنایت کر
کر دینا حضرات 12 ربیع الاول دی رات آ جاندی ہے امی عائشہ دا حجرہ ہے ماں جی فرما دیاں نے آقا نو اتنا تیز بخار ہو گیا طبیعت ایسی ہو گئی ہے میں پانی دا پیالہ کو رکھیا ہے میرے آقا بار بار نہ اپنے ہاتھ پیوں کے اپنے چہرے تے مل دینے کدی کپڑا چہرے تے کر دینے کدی کپڑا کہرے تو ہٹان دینے 12 ربیع الاول دی رات ہو نوجوانا میرے آویرا جدو تو چنڈیاں لا رہا ہونا ہے اس ویلے امی عائشہ دے اجرے دی حالت پتہ ہے کی ہے سورج غروب ہو جاندہ ہے تے ماں جی فرما دیا نے میں اٹھی میں دیوے بالن لگی دیوا جلدہ نہیں ویکھیا تے دیوے وچ بالن واسطے تیل ہی کوئی نہیں کار میرے نبی دائے کار لوگو میرے پیغمبر دائے اج نبی دنیا تو جا رہنے تے کار وچ بالن واسطے تیل بھی نظر نہیں آیا کیوں نبی نے دنیا نال پیار نہیں کیتا ملا ملوانیا تو دنیا دے پیچھے لگ گئے رب دی توحید دا بھی مذاق اڑا رہے ہیں نبی دی سنت دا بھی مذاق اڑا رہے ہیں اماں جی فرماندیاں نے میں ہمسائی کو لو تیل لیا ہے دیوا بالیا ہے ان رات نبی نو تک دیا گزر گئی ہے جیڑی رات تو چنڈیاں لا کے گزاری ہے او رات میری امی عائشہ محبوب دی حالت وے کے کمی تے تکلیف وچ گزار رہی آنے حتیٰ کہ فجر دی نماز دا وقت ہے حضرت ابو بکر نماز پڑھا رہنے صحابہ نماز پڑھ رہنے تے میرے آقا نے حجرے اگو پردہ ہٹائے انج ویکھے صحابہ نو نماز دی حالت اندر میرے آقا مسکرا پہنے کیوں مسکرا ہے اللہ میں دنیا تو جا رہے ہوں اپنے صحابہ نو نماز دی حالت میں چھڑ کے جا رہے ہیں پتہ لگ گیا امتی نماز پڑھے نبی خوش ہوندہ ہے نمازی دی حالت اندر دے کے میرے آقا خوش نے کیوں نہ خوش ہوندے آقا فرما دے سن لوگو نماز تے میری اکھان دی ٹھنڈکے نماز نبی دی اکھان دی ٹھنڈکے انج نبی پاک نے پردہ تھلے سٹ دیتا ہے میاں دن چڑھ گیا ہے میرے نبی دی زندگی دی آخری نماز ہے سوموار دا دن 12 ربیع الاول اماں جی دا حجرہ ہے اللہ دے نبی انج لیٹے نے چار انج لیٹے نے محبوب نے چادر اپنے جسم تے پائیے دل گھٹ دائے آقا چہرے تو چادر اتار دین دینے پھر چادر لین دینے کدی پانی اپنے منہ تے لان دینے تے نال فرمان دینے عائشہ میری بیٹی فاطمہ نو بلاؤ فاطمہ مل جائے وہ در حیات دی چال چل دی نبی دی چوتھی بیٹی تین تے پہلے ہی رب نو پیاریاں ہو گئیاں نے ایک بیٹی فاطمہ رہ گئیاں نے بیٹے بھی آقا دے پہلے فوت ہو گئے تین بیٹیاں بھی فوت ہو گئیاں ادھر شرم و حیا دی چال چلنے والی سیدہ فاطمہ اپنے بابا دے دروازے تے آئیاں نے اللہ دے نبی جدوں بیٹی پہلے آندی تے اٹھ دے اپنی بیٹی نو کلیجے نہ لگان دے فاطمہ بیٹی دی پشانی تے میرا محمد بوسا دیندہ میرے نبی آج اٹھیا نہیں جاندہ آدھے نے فاطمہ بیٹی تیرا آنا مبارک ہوئے فاطمہ بیٹی تیرا آنا مبارک ہوئے تے جدو بیٹی فاطمہ نے میرے آقا دی اپنے ابا جان دی حالت کفیت ویکھی تے دل پار گیا ہے اکھا پارے آندیاں نے واہ کر بابا واہ کر بابا ہائے میرے ابا جان دی تکلیف ہائے میرے ابا جان دی تکلیف بیٹی فاطمہ درد نال کہہ دیا نے ہائے میرے ابا جان دی تکلیف تے آقا فرماتے نے فاطمہ پریشان نہ ہو آج تو بعد تیرے باپ دیاں تکلیفہ مک جان گیاں بیٹی پریشان ہے اللہ دے نبی کول بلایا ہے آقا فرماتے نے میری فاطمہ ذرا میرے قریب ہو جا اپنا کان میرے منہ دے قریب کر دے سیدہ فاطمہ 12 ربیع الاول اپنے
ابو دے کول بیٹھیاں نے کان اپنے باپ دے منہ دے نال کیتا ہے تے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹیے اے بیماری اندر میں تیرے تو جدا ہو جاواں گا فاطمہ اس بیماری اندر میں تیرے تو جدا ہو جاواں گا اے گل سنیے او لوگوں کوئی عام باپ تے نہیں نا اے باپ میری بیٹی نو پتہ چل جائے آج میرا ابو میرے کولو دور ہو جائے گا تیری بیٹی نو پتہ چل جائے آج میری محبت پیار کرنے والا بیٹا مینوں خیر بات کر دے گا آخری پیار آخری بولے میری تیری بیٹی تڑف جائے او تے بیٹی پھر سیدہ فاطمہ ہے جدو ابا جان دی زبانوں اے بات سنی تے سیدہ فاطمہ رون لگ پئیاں نے آنسو گرن لگ پے میرے آقا نے فرمایا فاطمہ میرے قریب ہو جا اسے آل کوٹیا نبی دی سیرت دا پیغام دے دے ماں بیٹی نو روایا نہ کر جس طرح میرے شیخ عبد المنان صاحب فرما گئے اپنیاں بیٹیاں نو روایا نہ کر اپنیاں پہناں نو روایا نہ کر نبی پاک روندی بیٹی نو ویکھیا بلایا ہے میری بیٹی میری گل سن لے اوے پاپیا عاشق رسول اللہ او تم میلاد دا نام لے کے 1000 روپے خرچ کرنا لیکن جدو بیٹی دے وراثت دا معاملہ آ جائے او دو بیٹی دا مال ہڑپ کر جانا بیٹی دا مال کھا جانا پہن دا مال ہڑپ کر جانا بچی روندی ہے تے روندی جائے پہن روندی ہے تے تو پرواہ نہیں کردہ اے تے سیدہ فاطمہ رویاں نے تے میرے آقا نے فرمایا بیٹی میرے ذرا قریب ہو جا سیدہ فاطمہ پھر قریب ہویاں کن قریب کیتا ہے تے آقا فرماندے نے بیٹی فاطمہ جدو قیامت دا دن ہوئے گا مومنہ عورتہ جنت وے جان گیا او نہ مومنہ عورتہ جنتیاں دا رب تینوں سردار بنا دے وے گا اللہ تینوں سرداریاں دے دے وے گا ماں جی عائشہ ماں فاطمہ مسکرا پہنیاں نے فرمایا حسن و حسین نواسیاں نو بلاؤ نواسے آئے نبی نے سینے نہ لگایا آپ نو بوسے دیتے چمے ماں جی عائشہ فرما دیاں نے میں بڑی قسمت والیاں جدو نبی نے موت دا وقت آیا واری میری ہے کلیجہ میرا ہے اس دن میرے سینے نال محبوب نے سر رکھے ہے آخری ویلے اللہ پاک نے میرا تے میرے نبی دا لب ملا دیتا ہے ماں جی فرماتیاں نے 12 ربیع الاول دا دینے اور لوگوں امی عائشہ دا حجرہ انج کلیجے نال سر لگائے ماں جی فرماتیاں نے انگلی تا اٹھائی ہے چہرہ نبی پاک نے انج اتانو اٹھائے تے آپ پڑھ دے جاندے نے اللہم سکرات الموت وغمرات الموت لا الہ الا اللہ اللہم بالرفیق العالی اللہ مینو رفاقت اعلیٰ دے دے اے بولنے کلمے نے تے پڑھ دیا میرے نبی دا ہاتھ تھلے آ جاندہ ہے پڑھ دیا روح پرواز ہو جاندی ہے رب دی ملاقات نو قبول کر لیا ہے امی عائشہ فرما دیا نے ہاتھ تھلے آ گیا ہے چہرہ تھلے ہو گیا ہے ماں جی آواز دے دیں دیا نے او میرے محبوب دی مسجد وچ بیٹھن والے او صحابیو اللہ دے نبی رب دی ملاقات نو قبول کر لے آئے پھر صحابہ دیاں چیخاں نکل گئیاں انہاں نو پوچھ 12 ربیع الاول دی حالت جنہاں نو پتہ لگیا ہے آج ساڑھے آقا فوت ہو گئے نے میرا عمر رو رہے ہے نبی دے صحابہ جتھے بیٹھے نے بیٹھے رو رہے نے جتھے کھلوتے نے کھلوتے رو رہے نے 12 ربیع الاول جدو تو پنگڑے پائے نے اور ظالمہ دو امی عائشہ نے آنسو بہائے نے امی عائشہ دے سر دے تاج دنیا تو چلے گئے میرے نبی دی بیٹی فاطمہ جدو تو پنگڑے پائے تین خوشیاں منائیاں او دو سیدہ فاطمہ دے ابا جان رب کول چلے گئے دنیا نو خیر بات کہہ گئے فاطمہ روئے تے تو پنگڑے پائے حسن و حسین آنسو بہال تے تو پنگڑے پائے ابو
بکر و عمر اس وقت رون تو نچدا تے ٹپدا ہوویں تے پھر آنا اہل حدیث نو تکلیف کی ہے اور مینوں تکلیف کیوں نہ ہوئے میں تڑفاں گا میرا شاہ تڑفے گا اور میں اپنے باپ دی توہین برداشت نہ کرا میں اپنی ماں دی توہین برداشت نہ کرا اپنے خطیب دی توہین میں برداشت نہ کرا اپنے ساتھی دی توہین میں برداشت نہ کرا رب محمد دی قسم ہے سارے جگ دیاں عزت مقام مرتبے میں محمد مصطفیٰ دی جتی تو وار دیوا ساری کائنات دی عزت ایک پاسے ساری کائنات دا مرتبہ ایک پاسے میرے محمد مصطفیٰ دی عظمت شان ایک پاسے نبی دی عظمت تو ساری کائنات نو میں وار دیوا اہل حدیث نکلے گا زبان وچوں آواز بلند کرے گا اونی دیر کرے گا کہ او تیرا پیار نبی نال جھوٹا ہے وہابیت دا پیار نبی نال سچا ہے تو پیار دا نام لے کے کدے دولے شاہ تے جائے تو نبی دی محبت دا نام لے کے کدی نانگے شاہ تے جائے تو نبی دی محبت دا نام لے کے کدی گھوڑے شاہ تے جائے تو نبی دی محبت دا نام لے کے کدی علی حجویری دی قبر دا مجاور بن جائے رب محمد دی قسم ہے اہل حدیث دا پیغمبر نال سچا پیار ہے سچی محبت ہے جس رب دے سامنے ساری زندگی میرے پیغمبر نے اپنا سر چکایا ہے اس رب کے وہابی بھی ساری زندگی سر چکاندہ رہے گا سر کٹیا جا سکتا ہے لیکن رب دا در چھڑ کے کسے غیر اگے سر چک سکتا نہیں چک سکتا سر چکے گا تے خدا کے بات مننا گے مصطفیٰ دی جو بات نبی کہے اس بات تے مر جاواں گے جو پیغمبر نہیں کہی انہوں منن واسطے تیار نہیں ہوواں گے تیرے ملک دیاں جیلہ تے دروازے کھل جان کوئی پرواہ نہیں ہتھ کڑیاں تیار ہو جان کوئی پرواہ نہیں بیڑیاں تیار ہو جان کوئی پرواہ نہیں اور سادہ وجود پیغمبر تو اعلیٰ نہیں ہو سکتا اگر نبی پاک رب دی عزت واسطے دند شہید کروا سکتے نے رب دی عزت واسطے میرے محبوب اپنا جسم پتھران نال چھلنی کروا سکتے نے انشاءاللہ نبی دی عزت واسطے بھی وہاں بھی لڑے گا وہاں بھی مرے گا اور نبی پاک دی عزت عظمت تو پہلے رب دی عزت واسطے وہاں بھی مر جائے گا رب دی عزت واسطے وہاں بھی کٹ جائے گا کسے مشرک نو پاکستان دی سرزمین دے رب دی توہین رب دی گستاخی رب دی بے ادبی کرن دی وہاں بھی اجازت دے سکتا نہیں دے سکتا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین